السلام دا غلام حضرت ربیہ بن کعب اسلمی یہ میرے آقا دا غلام ہے جڑا میرے آقا نو وضو کراندا ہے میرے آقا دی بارگاہ دے اندر رہندا ہے میں تانوں کوئی قصہ تے کہانی نہیں پیا سنائندا یہ مستدرک حاکم کتاب دا نام ہے اس دے اندر بھی واقعہ موجود ہے اور امام احمد بن حنبل دی کتاب مسند امام احمد دا واقعہ موجود ہے ربیہ میرے آقا دی بارگاہ دے اندر آ جاندے نے تے میرے آقا نو وضو کراندے نے قربان جاواں صحابی تیری عظمت تیرے مقام تیرے شان تو اے جا کے کمرے دے اندر نہیں سوندے کمرے دے اندر آرام نہیں کریندے اے میرے آقا دے دروازے تے اٹھ سر تلے رکھ کے سو جاندے نے کہ آقا آنا میرے آقا نو جگانا نہ پوے اے دروازہ کھلے تے میں اٹھ جاواں پانی دا لوٹا بھر لے میں تے سونے مصطفیٰ نو میں وضو فرما دے میرے دوستوں دے بھائیو میرے آقا نو وضو پہ کراندے نے تے دریا رحمت جوش دن آیا میرے لجپال کریم نے فرمایا ربیہ جو منگنے منگ لے جو سوال کرنے کر لے تے حضرت ربیہ عرض کر دینے سونے میں ہور کچھ نہیں جاندہ ہور کچھ نہیں منگلا سونے چہرے والے یا نبی اللہ یا رسول اللہ یا حبیب اللہ سونے کرم فرمایا جے اے اپنے نال دنیا تے نال رکھیا جے سونے جدو دنیا تو چلے جوانا کہ میدان محشر دا دن بھی لگ جائے قیامت دا دن بھی برپا ہو جائے نا سونے اپنے غلام نو نہ بھلے ہو جنت دے اندر جتھے تو نو مقام ملے اپنے قدم دے اندر اپنے غلام نو بھی جگہ عطا فرما دینا میرے لجپال کریم نے فرمایا ربیہ اور کچھ منگنا ہی مانگ لینا تے میرے آقا سٹان دینے میرے جوان صحابی دی جوانی ڈھلدی جا رہی ہے اے وقت گزردار آ رہا ہے انہیں شادی بھی کوئی نہیں کی تھی فرمایا اے ربیہ شادی کی تھی کہ گناہ کی تھی عد کی تھی سونے شادی کوئی نہ کی تھی فرمایا کیوں نہیں کی تھی عد کرتے نے سونے ما اقیمو اندی بہل مریا سونے جڑا اپنی بی بی نو سامان دیتا جاندہ ہے مہانہ خرچہ ہوندہ ہے میں برداشت کو نہیں کر سکتا میرے کل پیسہ کوئی نہیں مال و دولت کو نہیں سونے ڈاڑھا غریباں ڈاڑھا کنگالا سونا میں کس طرح شادی کر سکتا ہوں اور میرے دوستوں دے بھائیو قربان جاواں صحابی دے عظمتوں صحابی دے جملے تو اگر تسی اس جملے تے بھی نہ بولے تے میں ناراض ہو کے جاواں گا شاید میں پھر کبھی تھے آواں یا نہ آواں لیکن میں ساری زندگی یاد کراں گا ایسا جملہ عطا فرمایا کہ تسی نہ بولے تے دوسری وجہ میرے آقا دی بارگاہ دے اندر ہاتھ بن کے عرض کر دینے سونے دوسری مین وجہ میں شادی نہیں پیا کردا ما احب ان یشغلنی عنک شیء سونے میں چاہتا ہوں کوئی ایسی شے میرے تے تھوڑے درمیان نہ آوے جڑی مینوں تہاڈے تو جدا کر دے سونے بدوہا دے مکھڑے والے بدوہا دے چہرے والے میں چاہنا ہر ویلے چہرہ تہاڈا ہوئے ربیہ تہاڈے چہرے دا دیدار کردا پنجابی والا بھی بولیا کہندے جی کردے سونے ہر ویلے تنو کول بٹھا کے تقداراں کوئی زبان خاموش نہ رہے ذکر آقا دا ہو رہا ہے آقا دے غلامہ دا ہو رہا ہے تے میرے نال مل کے پڑھنے جی کردے سونے ہر ویلے تنو کول بٹھا کے تقداراں لوں لوں میرا اکھ بن جائے محتاج نہ میں کہ اکھداراں میرے لجپال کریم دی بارگاہ جان کرتا ہے سونے شادی اس وقت نہیں کردا تو ہری تو جدا ہو جاؤں گا تو ہلو بغیر میرا دل نہیں لگے گا کہ میرے لجپال کریم نے تے دو ماری پوچھیا کہ حضرت ربیہ دے دل دے اندر خیال آیا کہ میرا لجپال نبی تے او سونا نبی ہے جیڑا اپنے ماں پیو تو بد کے اپنی امت کے اپنے غلامہ دینے آل پیار کر دینے کہ تیسری مرتبہ سوچ دینے اگر سونے مصطفیٰ نے ہون پوچھیا تے کہہ جاؤں گا سونے ہاں میں شادی کرنا چاہتا ہوں میرے دوستوں دے بھائیو ذرا توجہ ایک کرنی ہے صحابہ دیاں شادیاں بھی ہویاں نے اوکھیاں شادیاں نہیں ہویاں یہ سوکھیاں شادیاں ہویاں نے کہ تیسری بار میرے لجپال نبی نے علایا کہ پوچھیا ربیہ شادی کرنا چاہنا ہے کہ کوئی نہ ایک نہیں آکھیا سونیا کرنا چاہتا عرض کر دینے سونیا مرنی ان شیطا اگر سونیا تسا
چاہتے ہو تھوڑا حکم ہوتا جائے گا میں شادی کر لواں گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری استاد العلماء میرے دوستوں دے بھائیو چند لمحے دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انتظام فرمایا جا فلاں قبیلے دے اندر چل آیا اذهب الى فلان ويقرئكم السلام فرمایا قبیلے دے اندر چلا جا میرا سلام بھی کہہ دینا تے انہوں نے دروازے تے جا کے کہنا سونے مصطفیٰ نے بھیجی آئے اپنی بیٹی دا رشتہ دے دیو مینوں میرے دوستوں دے بھائیو آج اگر کوئی نوجوان کسی دے دروازے تے جاوے نا کہے کہ اپنی بیٹی دا مینوں رشتہ دے دے پھر تسی تے میں جانتے ہیں او دا حال کے ہوئے سی اس گھر والے ان چھتر مارن کے تم کون ہونا ہے خود سڑے دروازے تے آ جا گیا ہے لیکن صحابی رسول جدو خادم مان کے اپنا رشتہ منگن واسطے دروازے تے جانے لینا تے صحابی رسول فرما دینے التفونی مرحبا بے امر رسول اللہ انہاں اٹھ کے استقبال کیتا ہے تے بڑی مہربانیاں فرمائیاں نے میرے دوستوں تے بھائیو صحابی رسول دی شادی دا قصہ بیان کرینا جدو واپس لوٹے نے فرما دینے میری اکھاں تو آنسو آئے نے فرجاتو حزینن میں روندا روندا سونے نبی دی بارگاہ دے اندر آیا فرمایا ربیہ یہ دست صحیح ہون کیوں بھی آنسو بان آئے تے عرض کرتے نے سونے میں شادی دا رشتہ تے طے ہو گیا ہے میرے کل تا مہر دے پیسے بھی کوئی نہیں میں کے کراں گا میرے دوستوں دے بھائیو صحابہ دیاں شادیاں اس طرح بھی ہویاں نے میرے کل مہر دے پیسے بھی کوئی نہیں فرمایا میرے غلام پریشان کیوں ہوندا ہے دکھی کیوں ہوندا ہے غمگین کیوں ہوندا ہے تیری شادی کرن والا کوئی شہر دا چودھری نہیں کوئی شہر دا نمبردار تے چیئرمین کوئی نہیں تیری شادی کرن والا مدینے دا تاجدار محمد مصطفیٰ سبحان اللہ میرے لجپال کریم اگر چاندے اللہ دی بارگاہ جنر عرض کر دینا کہ رب پہاڑ سونے دے بنا دینا میرے لجپال نبی نے غلامانو سبق سکھایا فرمایا میرے صحابہ اجمعو لہا صداق اپنے صحابی یار بستے اپنے بیلی بستے مار دے پیسے جمع کی دے جان نے فرمایا بریدہ اصل میں ایک سونے دی کھجور دی گٹھلی دے برابر ایک گٹھلی لے کے آ سونے دی وہ لے کے آ جان دیں کہ صحابی دا حق مار بھی ادا ہو گیا شادی بھی ہو جاندی ہے حق مار بھی ہو جاندہ ہے اس تو بعد ولیمے دا انتظام ہوندہ ہے کہ پھر حضرت ربیہ اکھاں تو آنسو پہ باندھنے زاروں قطار پہ روندنے فرمائے ربیہ کی گلے روڈا کیوں پہ آئیں اتھو کیوں پہ بانا آئیں آنسو کیوں پہ بانا آئیں کہ عرض کرنے سونے شادی آپ نے طے کر چھوڑی شادی ہو گئی میرا حق مار بھی ادا ہو گیا میرے کل کے ولیمے دے پیسے بھی کونی میں کس طرح ولیمہ کرنا گا فرمائے میرے غلام پریشان کیوں ہوندائیں پریشان کیوں ہوندائیں غمگین تے دکھی کیوں ہوندائیں فرمایا او میرے صحابہ میرے غلام دا ولیمہ کرنا ہے تے اٹھ جاؤ کھڑے ہو جائے جتنا بھی ہو سکتا ہے اپنا مال جمع کراؤ نا پھر بریدہ اصل میں اپنے گھروں بکری لے کے آ جانے نے تے میرے لجپال کریم نے فرمایا جا میرے غلام حضرت عائشہ دے دروازے تے جا کے میرا پیغام دے دے جڑا جوان دا مورا پہ آئے وہ جو بھی دے دینا وہ پسا کے لے آؤ تو بکری دا انتظام کر لے میں روٹی دا انتظام کر لواں میرے غلام دا ولیمہ ہو جائے صحابی رسول دی شادی اتنی آسانی دے نال ہو گئی ہے تے نالے چل دے جاندے نے تے نالے کہہ دے جاندے نے میں انہاں تے تلکن رسے تے میں انہاں کن رسے تے دیوے کون سنبھالا دھکے دیوان والے بوتے آقا تو ہاتھ پکڑن واسطے